دعوا پڑھدا رہا چکر لاندا رہا 7 چکر ختم 7 گیڑے ختم ہن آیا مقام ابراہیم دے سامنے مقام ابراہیم دے سامنے توجہ اللہ کہندا ہے تے 2 نفل پڑھ سبحان اللہ ایتھے اونچی اللہ کہندا ہے جڑے نہیں من دے عمر نو تبصرے کر دے نے عمر تے اللہ کہندا نہیں اللہ کہندا آ لین دیو مشرق تو لے کے مغرب تک تبصرے کرن والے جدو پہنچ دے نے ہوتے تے گواز گونج دیئے وَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی اے مقام ابراہیم نو جائے نماز بنا لو اللہ کہندے اے نیو مندہ تے نامن ذرا کعبے تے آ یہ میں سارے انو عمر دی ادا تے سر سجدت نہ رکھاواں میں نو رب کون رکھے گا اے عمر دی ادا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى پڑھ لے نفل انج ٹریا تے نکلیا پھر قرآن کہندا إِلَّا الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ قدم قدم تے تنو اللہ دے پیاریاں دی یاد آئے گی قدم قدم تے تنو اللہ دے پیاریاں دی ادامہ زندہ ہون گیاں ایک اماں ہے نام دا حاجر آئے اے بے قرار ہوئی اے پتر لئی حضرت اسماعیل نو پیاس نے ستایا ہے اپنے واسطے نہیں بیٹے واسطے دوڑیے کیونکہ ماں جو ہوئی ماں دی ممتا کدو برداشت کر دیئے میرے پتر نو کوئی تکلیف ہوئے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں میں کیا ہوں مجھے بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے وہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں وہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں مجھے قرآن پڑھ کے سنایا تھا ماں نے جنہ گھراوت ماں نہیں ہوندی انہاں دے ویڑے چھا نہیں ہوندی پتر پاویں جان بھی منگن ماواں کولو نہ نہیں ہوندی جمیاں صاحب کدنے باپ مرے شرمنگا ہوویں تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی پھر رو کے کہندنے ٹر گئے یار اے ٹر گئے یار محبتہ والے تے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا نال مجار محمد تے جائیے کیڑے پاسے حافظ خورشید صاحب دردرسڑ عید والے دن میرا بیٹا اللہ نو پیارا ہو گیا تے پھر ایو ہی کہہ دینے نا کہ عیدہ تے شبراتا آیاں تے سب لوگ گھرانو آئے او نہیں آئے
محمد بخشا جڑے ہتھیں آپ دفنائے اللہ اماں بے قرار ہوئی ہے کدی دوڑ کے صفا تے جاندی ہے کدی مروہ تے جاندی ہے تے کدی مڑ مڑ کے ویندی ہے کوئی میرے بچے نو نقصان نہ پہنچا جائے اللہ فرماتا بی بی دوڑ قیامت تک جے میں تیری ادا نو قرآن نہ بناوا مینوں رب کون کہے گا پھر مینوں تے بھی کہہ لین دے ابراہیم دے قدم لگ گئے حضرت خلیل دے ایک پتھر تے اللہ نے قیامت تک پتھر نو محفوظ کر کے تے قرآن دے اندر او دا ذکر کیتا حضرت حاجرہ دے قدم صفا تے لگے صفا قرآن مروہ تے لگے مروہ قرآن خلیل دے قدمہ نال جے پتھر برکت والا ہو سکتا ہے اما حاجرہ دے قدمہ نال صفا مروہ برکت والا ہو سکتا ہے تے جدو صدیق نے میرے نبی نو چک لیا موڑے تے بٹھا لیا دونوں ہاتھ سر تے رکھ لے نبی نے صدیق دے سینے تے حضور دے دونوں قدم لگے نے تے اللہ فرماندا ہے دنیا نو دس دیو بازارت قاسم صدیقی صاحب جا رہے ہیں کوئی بندہ پوچھے مولانا ذرا دسو صدیق کے نو کہندے نے اے کوئی تفسیر نہ چکن بخاری نہ چکن ترمذی نہ چکن مسلم نہ چکن کوئی سیرت دی کتاب نہ چکن کہن لگے یار مینوں جلدی ہے پر جلدی میں دس دینا دو لفظاں وچ جدا دماغ نبی دیاں ہتھاں وچ ہووے جدا دل نبی دیاں قدماں چ ہووے اونوں ابو بکر کہندے نے تکبیر اٹھا کے شان مصطفیٰ مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ زور سے گلی گلی نگر نگر ناشرن پورا رہے چمن چمن کلی کلی نعرہ تکبیر پہرے پر پیٹ چھا گیا حضرت میرے حسین نعرہ تکبیر حضرت علامہ شبیر احمد عثمانی صاحب انہوں نے وہ 4 یاراں دا ذکر کیتا ہے ایتھے 4 یاراں دے بارے گل آ گئی اے تو برکت والے نے میاں صاحب یقین جانو ایویں دل کردا بھی تانوں میں وہ شعر سنائی جاؤں پر تڑی سبحان اللہ ویکھ کے کہنا انہاں نوں اوتھے کمرے چ لے جاواں صدیقی صاحب نوں تے میاں صاحب نوں تے انہاں نوں کلے سنا کے پھر واپس آ آہا اساں ہیں خبردار صداقت دے تھوڑے جو ذوق آلے ہونے انہوں نے کی پتہ آوازاں فکدی ہوندی ہیں میرا کنا ریڈ لگنا سی اساں ہیں لمحے پہ جو اساں ہیں خبردار صداقت دے تے صدیق دا بڑا احسان جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان تے سب کچھ بار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان نعرہ تکبیر تاجدار ختم نبوت چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی نعرہ تکبیر یہ فتوہ نہ لاؤ میں حیدری مزاج بیان کراں جڑا نام علی علی علی
تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان کر فکر جس دے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی ہے جڑا دشمن عمر جری دا او بھی کدی نہ جنت جاسی جنہوں نہیں پیار عثمان غنی دا آدم او بھی پکا کافر جڑا نہیں حبدار علی دا توجہ ہے توڑی اے واحد یقین جانو میرے میں انہوں نے احترام بھی بڑا کردہ اے میرے نر پیار کردے نے واحد بندے نے کہ جنہوں نے میں کدی نہ نہیں کی تھی حالانکہ فجر ویلے کوئی کروڑ روپیہ دے تے مولوی نماز پڑھ کے اٹھدا نہیں لیکن چونکہ پیار ہے انہوں جدو بھی انہوں نے فرمایا میں کہ جی ٹھیک ہے انشاءاللہ جی ہون حضرت نے ایک ہور لقمہ میں دے دیتا ہے آپا مدینے جانا ہے نا ادھرو ہو کے اجے تے مکے ہیں نا پھر مدینے بھی جانا ہے نا اسی وہ خوش کے تھوڑے یہاں بھی مکے جو واپس آ جائیں گے اسی تے حاضری لوانی ہے نا ہوتا صفا مروہ دی سائی فرمایا حاجرہ توڑ سات گیڑے سات چکر لائے نے اللہ فرماندہ ہے جبریل جی جا رب جلیل حد ہو گئی اس خاندان دی ازمائش دی جتھے اسماعیل نے ایڑیاں رگڑیاں نے اتھے پر مار قدمہ دے جا کے پر مار حضرت جبریل نے پر مارے ہیں حضرت آجرہ واپس آئیاں نے تے پانی زم زم جڑا اچھی سبحان اللہ کبھی خدا اوتھے جا کے پین دی توفیق دی ایک ویری پھر پانی نکل کے ٹریا جاندے شلاب آ جائے تو سارے مولوی کٹھے کر کے تے آنکھن شلاب نو رک جا وہ اور بچ جائے گا ماشاءاللہ ساڑھے عمال ہی ہو جائے نے ساڑھے کر چوہے آ جانا تو بندہ کہا میں مولوی صاحب کہہ رہے ہیں چوہے نکل جاؤ 10 اور آ جانا لیکن اممہ دیکھیا پانی دم دم نکل کے ٹریا جا رہا پانی حضرت آجرہ ہوتے ہی کہندیاں نے اٹھاں چکیاں روڑے چکے پتھر چکے ارد گرد دیکھے تے کہندیاں نے زم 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 رک جا پانی رک جا پانی تیری نہیں سندا میری نہیں سندا یہ نبی دی ماں آواز مارے رک جا باہر نہ جا اتنے روی